کرنا. ہاں وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین. یہ ہے مسئلہ, یہ حسین ہے. ہاں جی اون کرن دا کی مطلب ہویا. امام عبدالرحیم مناوی لکھیا الکواکب الدری, جدو امام زین العابدین بیڑیاں پائے ہوئے تھے, ہتھ کڑیاں لگی ہوئی مدینہ پاک پہنچے تو ایک بندہ آیا, انہیں کی تھی اون امام زین العابدین سامنے جو اون کر دے لوگ. آپ نے انج اشارہ کیتا, بیڑیاں بھی اتر گئیاں تے ہتھ کڑیاں بھی ٹوٹ کے ڈہ پئی. آپ نے دونوں چپ کے اتنے سٹ دتیاں. فرمایا تو کی سمجھنا اسی تو مجبور ہاں. آپ نے اشارہ کیتا دونوں ٹوٹ گئیاں. آپ نے فرمایا تو کی سمجھنا مجبور ہے زین العابدین. بس ایک کوئی گل ہے, قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. کیوں جی؟ حضرت عقبہ بن نافع صحابی, افریقہ دے جنگل پانی مک گیا. صحابہ کیا جی ساری فوج شہید ہو جانی, پانی کوئی نہیں. فرمایا پانی میں تانوں لے کے دیندا. آپ نے 2 رکعت نماز نفل پڑھے, آپ دا گھوڑا قریب بدے ہوئے سی. آپ نے دعا منگی, جدو دعا منہ تے ہاتھ پھیریا تے گھوڑے نے پیر ماریا, پیر جو چشمہ جا کر دیتا. صحابی رسول عقبہ بن نافع, انہاں دے اس چشمے دا نام ہی بن گیا ماء الفرس, کہ اے او چشمہ ہے جڑے گھوڑے دے پیراں وچوں نکلیا. ایک میرا آپ کو سوال ہے بحیثیت مسلمان, عقبہ بن نافع تے حضور دے کندھیاں تے نہیں کھیلے. عقبہ بن نافع دے بارے تے حضور نے نہیں فرمایا عقبہ میرا تو میں عقبہ دا. حضور نے عقبہ دے بارے تے نہیں فرمایا کہ جنتی جوانوں دا سردار ہے. اس ہاں جی عقبہ بن نافع دی امی جان دا نام فاطمہ الزہرا تو نہیں, انہاں دے ابا جان دا نام علی مرتضیٰ تے نہیں, انہاں دے نانا جان دا نام محمد مصطفیٰ تے نہیں. ایک کوئی شان بھی عقبہ بن نافع دی کوئی نہیں. انہاں دا گھوڑا پیر مار کے پانی کڈے تے حسین دے گھوڑے نے پیر مار کے پانی کیوں نہ کڈیا؟ گل ایک ہی ہے, قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. بس اتنی بات ہے, اس تو زیادہ کربلا کوئی نہیں. قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. دنیا اتو پیاسے دے, دین دنی دے سائیں. باغ جنت کے ہیں بار مدح خانے آل بیت, تم کو مجدہ مار کا اے دشمنان آل بیت. انہاں سید زادیاں دے نام بے اجازت جن کے گھر جبریل آتے نہیں, انہاں دے بازاراں چ نام لیندے ہو. بے اجازت جن کے گھر جبریل آتے نہیں, قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. ہم اہل سنت و جماعت ہیں, ہم ایسی کربلا نہیں بیان کرتے. ہم کربلا ایسی بیان کرتے ہیں بوڑھے بھی جوان ہو جائے. ہاں جی ہم ایسی کربلا بیان کرتے ہیں. پیر میر علی شاہ صاحب نے لکھیا, فرمایا جدوں مختار صفی بعد جو گمران بنیا, انہیں اہل بیت کے نال جنہاں جنہاں ظلم کیتا انہاں کو انتقام لیا. ایک یزیدی فوجی نسدیاں نسدیاں مختار صفی دے سپاہیوں دے پیچھے لگے تے وہ یزیدی فوجی نسدیاں نسدیاں امام زین العابدین دے گھر وڑ گئے. آپ نے فرمایا کی مسئلہ ہے؟ انہوں نے کہا جی فوجی پیچھے لگے ہیں تو میں نے بچاؤ. آپ نے انہوں پناہ دیتی, روٹی دیتی, کھانا دیتا, کئی دن رکھیا. جدوں ادا غم اتر گیا تو کہنے لگا جی ہن مینوں اجازت دے دو. فرمایا جاؤ. آپ دروازے تے انہوں چھڈن آئے. کیا بات رضا اس چمنستان کرم کی, زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. امام زین العابدین جدوں انہوں دروازے تے چھڈن آئے تو کہنے لگا حضور آپ نے مینوں پہچانا نہیں. فرمایا یار میں پہچانا نہیں تو پہچانن دی لوڑ بھی کوئی نہیں. تو میرے گھر مہمان آیا, میرے نانا جان دی سنت مہمانی کرنی, میں تیری مہمانی کی تھی تے بس, اس تو زیادہ گل کوئی نہیں. انہیں کہا حضور تسی مینوں پہچانیا نہیں, میں تے کربلا والے دن تہاڈے مقابلے کھڑا سی. تے امام زین العابدین گل کی فرمائی. فرمایا کمینیاں جدوں تو میرے گھر دے دروازے تے آئے سی میں پہچان تینوں ادوں ہی لیا سی, لیکن وہ تیرا کردار اے آل رسول دا کردار. یہ آل بیت, ہاں یہ ہے. ہم ایسے آل بیت کی ایسی شان بیان کرتے ہیں. آل بیت اپنی امام بہنوں کے نام کو بزرگ جان اپنے سید زادی کے گھر کوئی جاگو انہیں سید زادیوں کے نام کوئی بندہ لگے جنہیں بھنگ پٹی ہو منہ بھی نہ دھوتا ہو. سر شہیدان وفا کے ہیں نیزوں پر بلند, خدا نے اور اونچی کی قدر و شان اہل بیت. زخم کھانے کو تو آب تیغ پینے کو دیا, خوب دعوت کی بلا کر اے دشمنان اہل بیت, اپنا سودا بیچ کر بازان سونا کر گئے. مولی خادم کی تقریر ہی کربلا دی سنا سکتا, پتر تو نہیں دینا گلیں اے سودا ہے اہل بیت دا. مولانا حسن رضا فرماندے ہیں اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. پتر کون دیندا ہے؟ گلاں سے خالی کر دیا. پتر دیتا ممتاز قادری دے پیو, ہاں جی پتر انہیں دیتا ہے.
اور میں نے ممتاز قادری کے والد صاحب نے کیا انہیں کہا رضوی صاحب جب میں فیصلہ سن کے سپریم کورٹ کے باہر نکلیا کہ میں 2 رکعت نماز نفل پڑھے میں کہا یا اللہ تیرے شکر ہے تو میرے پتر دی قربانی قبول کر لی گل تو جی ممتاز قادری کا پیو کربلا بیان کرے تو مزہ ہے تے جڑے ابو بھی اسلام واسطے قربانی دین واسطے نہ نہیں انہوں نے حق بنتا ہے حسین دا ذکر کرے روان واسطے حسین دا ذکر ہے اے دسو لوگوں کہ امام علی مقام یزید دے مقابلے آئے کیوں اے تے دستا ہی کوئی نہیں تسی کدی سنیا کسی کو بس جی امام 4 جمعے پڑھانے ایک کہ امام مسلم کتوں چلے پھر شہید ہو گیا پھر آپ کے بچے کتوں شہید ہوئے پھر امام علی مقام کتوں چلے کتوں شہید ہو گیا بس 4 جمعے محرم میں پڑھانے تو جنہیں ممتاز قادری نے سزائے موت سنائی انہوں نے بارے گل نہیں کرنی کیونکہ تو پھر ہتھکڑی کا مسئلہ ہے تو پریشانی ہو جائے عید و قوت از حیات آمد بدید زندگی غیرت بہی قانون ثبات اقبال کہندا ہے حق تے باطل دی ٹکر سدا رہنی ہاں جی حق تے باطل دی ٹکر سدا رہنی اور یزید تے حسین دا مارکا قیامت تک رہنا ہے ہاں جی ممتاز قادری دہشت گرد کوئی نہیں ہاں جی ممتاز قادری دہشت گرد کوئی نہیں ہاں جی جی ممتاز قادری دہشت گرد ہے پھر علم الدین بھی دہشت گرد ہے غازی علم الدین بھی پھر دہشت گرد ہے جی علم الدین دہشت گرد ہے تو دا مقدمہ لڑن قائد اعظم آیا تے بلایا اقبال نے پھر اقبال بھی نہیں بچا تو قائد اعظم بھی نہیں بچا پھر غازی علم الدین دا جنازہ آیا تے بڈھے شاہ جی پیر سید جماعت علی شاہ صاحب دے پیر چومے دسو جی دہشت گرد دے پیر چومے تے پیر چومے تے لوگ دیاں چیخاں نکلیاں انہوں نے کہا شاہ جی تسی آلے رسول ہو کے ترخان دے پتر دے پیر چوم دیتے اے تے حافظ بھی کوئی نہیں قاری ویکھ کے بھی علم الدین قرآن نہیں سی پڑھے ہویا تے سید صاحب نے تے پیر چومے تے لوگاں کیا حضور کیوں چومے فرمایا میں اس واسطے چومے نے میرے نانے دی عزت تے پیرا جو دیتا ہے